علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا نور اللہ۔ لکھاں رب دی حمد ثنا اول، جس دی شان عالی اعلیٰ شان حضرت، نور اپنے تھی نور نبی بنایا، نور نبی تھی زمین و آسمان حضرت، کیتا رب نے نور ظہور اپنا، نال فضل کمال عیان حضرت، وچ شان رسول مقبول رب نے لکھ بھیجیا اے قرآن حضرت، ہن لکھ تو ارشد علی خدمت پیر دی عرض کردہ رو بیان حضرت، خط جناب دے کول پہنچ جائے ہووے میری جان قربان حضرت، سب حال احوال معلوم ہویا کیتا تساں جو لکھ روان حضرت، میرا نال فراق دے جگر جلیا نالے غماں دے وچ حیران حضرت، دن رات فراق دے وچ رواں نالے آرزو کراں بیان حضرت، گنج بخش نوشا ہادی دالماں دے جنہ دی چڑھی ہے بلند کمان حضرت، طرف میں مسکین غریب عاجز رکھو ہر دم نظر بیان حضرت، مینوں آسرا نوشا پیر دا اے جدی صفت بہر بیان حضرت، سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔